توں محنت کر تے محنت دا صلہ جانے خدا جانے۔ توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ ایہہ پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا جانے خدا جانے۔ دعا شاکر توں منگی رکھ۔ اک شعر پوربی زبان وچ میں تہاڈی سماعت دی نذر کر رہیا ہاں کہ جس بندے پہ ان کی نظریا ہو جاتی ہے، ارے دلہن جیسی اس کی عمریا ہو جاتی ہے، موری صدائیں بعد میں جاتی ہیں، مورے نبی کو پہلے خبریا ہو جاتی ہے۔ موری صدائیں بعد میں جاتی ہیں۔ اور اک میں سندھی زبان وچ اک شعر پیش کر دینا کہ کڈانہہ پار ساڈو سفینو نہ تھیندو، ملاح جے محمد نگینو نہ تھیندو، نہ کہیں شہر دنیا تے تھیندو اے ناصر جے دھرتی دے اتے مدینو نہ تھیندو۔ نہ کہیں شہر دھرتی تے تھیندو اے ناصر جے دھرتی دے اتے مدینو نہ تھیندو۔ اک پہاڑی زبان چ میں شعر سنا دینا کہ جہاناں دا والی قیامتیں دے دیہاڑے، نہ تینڈی منیسی نہ مینڈی منیسی، منیسی تے اپنے نبی دی منیسی، نہ اوندی منیسی تے وت کیندی منیسی۔ منیسی تے اپنے نبی دی منیسی، نہ اوندی منیسی تے وت کیندی منیسی۔ اک سرائیکی، کیونکہ سرائیکی وسیب ہے تے اساں چاہنے ہاں کہ سرائیکی وچ میں اک دا شعر ہور پیش کر دیواں۔ بزرگاں دے الاون وچ الاون ٹھیک نہیں ہوندا، گلاباں کوں انگاریاں تے سکاون ٹھیک نہیں ہوندا۔ جے سجھ دے سامنے کھڑنا ای تاں سجھ دی تاب پیدا کر، کسے دے گھر دے ڈیوے کوں بجھاون ٹھیک نہیں ہوندا۔ جے سجھ دے سامنے کھڑنا ای تاں سجھ دی تاب پیدا کر، کسے دے گھر دے ڈیوے کوں بجھاون ٹھیک نہیں ہوندا۔ میڈے دیس اچ کی نہیں ہوندا، ایتھے ڈھیر عبادت ہوندی، رسے گیر قیادت ہوندی، بدمعاشاں دے ٹولے ایتھے، چور اچکے گولے ایتھے، خوشیاں ایتھے، شادیاں ایتھے، ہوندیاں نے بربادیاں ایتھے، ایتھے لوک گواہ وی ہوندن، دشمن بھین بھرا وی ہوندن۔ غیرت منداں کولوں ایڈا کدی وی ظلم وخیع نہیں ہوندا۔ میرے دیس اچ کی نہیں ہوندا، میرے دیس اچ کی نہیں ہوندا۔ اور حاجی تے الحاج وی ایتھے، کھاون لوگ ویاج وی ایتھے، رنگا رنگ نظارے ایتھے، گرجے گرودوارے ایتھے، پولیساں لیندیاں ناکے ایتھے، ہوندے بمب دھماکے ایتھے۔ رب سچے توں ڈردیاں ڈردیاں، سچیاں گلاں کردیاں کردیاں، اگے ہی رگڑے سائے کھا بیٹھاں، پولیس توں ہور کٹی نہیں ہوندا۔ میرے دیس اچ کی نہیں ہوندا، میرے دیس اچ کی نہیں ہوندا۔ اور چرسی پوڈری بھنگی ایتھے، ہر اک گل دی تنگی ایتھے۔ پتر نت کرنڈی پاوے، ماں پیراں توں ننگی ایتھے۔ چولا پیو دا کنڈ توں پاٹ گیا، پتر سوہنی کاٹن پائی اے۔ ماں سکدی پئی اے ٹکڑے نوں، بیوی بیٹھی مرغ پکائی اے۔ تے ہمشیر کسے دا لاہ کے چھپرا، بیٹھی اپنے وال لکائی اے۔ بے غیرت بھرا دی گل تاں ویکھو، بیٹھا چوک اچ ٹور بنائی اے۔ چرسی پوڈری بھنگی ایتھے، ہر اک گل دی تنگی ایتھے۔ پتر نت کرنڈی پاوے، ماں پیراں توں ننگی ایتھے۔ جیہڑی رن کپتی ہووے، اوہو بہتی چنگی ایتھے۔ دھیاں جد تک فلم نہ ویکھن، ماں دا ٹھنڈا جی نہیں ہوندا۔ میرے دیس اچ کی نہیں ہوندا، میرے دیس اچ کی نہیں ہوندا۔